أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنْتُ تُرَابًا۔ سر سر دا نہیں جواب کوئی، سر سر دا نہیں جواب کوئی، سونا بن کے لا جواب آیا، سونا حسن جمال کمال والا، لے کے خوبیاں بے حساب آیا۔ بڑا خوش نصیب ہے او بندہ جنوں نبی پاک دا خواب آیا۔ اس زمین نو پاگ لگ گئے جتے سونا پیغمبر انقلاب آیا۔ بتی دیر مولی تم دشن نہیں پہے وہ تو تار ساڑھے کرو، تارہ بدلنیاں پہنی انہوں بھائی مقبول نہ کرو۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر او کسی دے دردہ محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان، میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر، جیڑی کہ میں آیت تاڑے سامنے پڑھی ہے، یوم یقوم الروح والملائکۃ صفا، قیامت والے دن روحاں اور فرشتے صفا بنا کے کھڑے ہونگے۔ لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا، کوئی بھی اس دن کلام نہیں کرے گا، بولے گا نہیں مگر او جنوں اللہ پاک اجازت دوے تے وہ بات بھی کرے گا تے چنگی بات کرے گا۔ ذالک الیوم الحق، او حق دا دن ہوئے گا۔ فمن شاء اتخذ الی ربہ مآبا، او جڑا شخص چاہے او اللہ دے ہاں اپنا ٹھکانہ بنا لوے۔ حضرات، کل قیامت دا دن ہوئے گا، دن اتنا سخت ہوئے گا، نبی بھی اس دن نفس و نفسی دی آواز پکار رہے ہونگے، کسے دے اندر جرت نہیں ہوئے گی بولن دی اور اللہ دے ہاں بات کرن دی۔ 50,000 سال دا ایک دن ہوئے گا،
گرمی دی شدت ہوئے گی، زمین تانبے تنگو تپی ہوئے گی، لوگ پسینے دے اندر ڈبے ہون گے، تے قیامت والے دن اللہ پاک اپنے محبوب نو مقام محمود عطا فرمان گے۔ اللہ پاک فرماندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب، نفل پڑھنا تیرا کام ہے، مقام محمود عطا کرنا میں رب دا کام ہے۔ آئیے میں عرض کر رہا ہاں، کل قیامت دا دن ہوئے گا، نبی بھی پریشان ہون گے، مقتدی بھی امتی بھی پریشان ہون گے۔ قیامت دا دن بڑا ہولناک دن ہوئے گا، 1000 سال گزر جائے گا، لوگ آپس کے اندر مشورہ کرن گے، اصلاح کرن گے، کہن گے کہ ہن کیسا کیڑا بندہ لبھیے کہ جیڑا اللہ دے ہاں سفارش کرے تے ساڈا حساب و کتاب شروع ہو جائے۔ لوگ سلاواں کردے پینے، آپس دے اندر مشورے کردے پینے، تے لوگ اکٹھے ہو کے حضرت آدم علیہ السلام دے کول جان گے، جا کے کہن گے کہ تسی تے پوری کائنات دے باپ جے، اللہ پاک نے تانوں اپنے ہتھاں دے نال بنایا وے، اپنے قدرت والے ہتھاں دے نال اللہ پاک نے تانوں بنایا وے، تے تسی سفارش کرو۔ اللہ پاک دی قدرت دے اللہ پاک نے زمین بنائی تے کن کہہ کے، آسمان بنائے تے کن کہہ کے، دریا بنائے تے کن کہہ کے، پہاڑ بنائے تے کن کہہ کے، تے تانوں اللہ پاک نے اپنے قدرت والے ہمتاں دے نال بنایا وے، تے تسی اللہ پاک دے کولو سفارش کرو، اللہ دے ہاں سفارش کرو، اللہ ساڈا حساب و کتاب شروع کر دوے۔ حضرت آدم علیہ السلام اے کہن گے میں اللہ دی اجازت تو بغیر ایک دانہ چکھ لیا سی، تے میں کیڑا منہ لے کے اللہ پاک دے سامنے حاضر ہوا، تے لوگ کہن گے ہن تسی تے کائنات دے باپ جے، دسو پھر اسی کیڑے پاسے جائیے۔ حضرت آدم علیہ السلام کہن گے تسی نوح علیہ السلام دے کول چلے جاؤ، سارے لوگ اکٹھے ہو کے حضرت نوح علیہ السلام دے کول جان گے، جا کے کہن گے تسی تے ثانی آدم جے، تے تسی تے اللہ پاک دے شکر گزار بندے سی جے، تسی اللہ دیاں سفارش کرو۔ حضرت نوح علیہ السلام فرمان گے یا بنی ارکب معنا، میرا ایک بیٹا سی جڑا مشرک سی، میرا بیٹا سی او مشرک سی، تے میں کشتی لے کے کھڑا رہا، میں اپنے پتر نو آکھیا پتر کشتی دے اندر آ جا، تے پتر کی کہندا وے سآوی الی جبل یعصمنی من الماء۔ حضرت نوح علیہ السلام پتر نو کہندے نے پتر طوفان آ گیا وے، پانی دا عذاب آ گیا وے، کشتی دے اندر آ جا، تے پتر کہندا وے میں پہاڑ تے چڑھ جاواں گا، پہاڑ مینوں بچا لوے گا، تے حضرت نوح علیہ السلام فرماندے نے لا عاصم اليوم من امر اللہ،
اے اللہ دی طرف عذاب ہے، اج کوئی نہیں بچ سکتا مگر او بچے گا جدے تے اللہ رحم کرے۔ آئیے عرض کر رہا وا کہ جدو حضرت نوح علیہ السلام دا بیٹا پانی دے اندر غرق ہو رہا وے تے حضرت نوح علیہ السلام تے باپ دا دل ایسا ہوندا وے، پتراں نو پریشان وے کہ باپ پریشان ہو جاندے نے۔ اللہ پاک نے کفیتاں ماں باپ دی ایسیاں بنا دتیاں نے، نبی تے باپ تے حضرت نو کہندے نے اللہ میرا پتر پانی دے اندر غرق ہو رہا وے۔ اللہ پاک فرماندے نے انہو لیس من اہلک، اے نو اینو میں تیرے اہل دے اندروں ہی نکال دیتا وے، اے دے عمل چنگے نہیں، اے تیری منن والا نہیں۔ تے حضرت نو علیہ السلام نو اگو اللہ پاک فرماندے نے اعیذک ان تکون من الجاہلین۔ اللہ پاک فرماندے نے اے نو اگر تو پھر بھی اپنے بیٹے دے بارے ترلا ماریا میں تیرا نبیاں دی لسٹ دے اندروں نام ہی نکال دواں گا۔ تے جدو رب دے کولو اولاد منگو تے نیک اولاد منگو، چنگی اولاد منگو، ایسی اولاد اللہ نہ دوے جیڑی اللہ ہی پلا دوے، ایسی اولاد اللہ نہ دوے جیڑی اولاد اللہ دی مخالفت کرن تے مجبور کر دوے۔ آئیے عرض کر رہا ہاں لوگ اکٹھے ہو کے تے حضرت نوح دے کول آئے نے، حضرت نوح نو کہندے نے تسی سفارش کرو۔ حضرت نوح علیہ السلام ہی جواب دے دیندے نے، لوگ کہندے نے تسی دسو پھر اسی کیڑے پاسے جائیے، تسی دسو اسی ہون کیڑے پاسے جائیے۔ تے حضرت نوح علیہ السلام کہندے نے جاؤ تسی ابراہیم دے کول جاؤ۔ لوگ اکٹھے ہو کے حضرت ابراہیم علیہ السلام دے کول آ جان گے، آ کے کہن گے اللہ دیاں سفارش کرو ساڈا حساب و کتاب شروع ہو جائے۔ حضرات درد کر رہا وا حضرت ابراہیم علیہ السلام ہی کہن گے میں تین باتاں ایسیاں کیاں سی جنہ دا تعلق جھوٹ دے نال سی۔ ایک میرے کول میری امت دے لوگ آندے نے آ کے کہندے نے میلے تے چلیے، میں انہاں نوں آکھیا میں بیمار ہاں۔ دوسری بات میں انہاں دیاں بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں، دھونا لا دتیاں، میرے کول آئے آ کے کہندے نے اے توں کیتا وے؟ تے میں آکھیا جڑا انہاں دا وڈا ہے اے دے کولوں پوچھو، جڑا انہاں دا وڈا وے اللہ صحیح ہو گیا پکا چلانا ہوتا، جڑا انہاں دا وڈا وے اے دے کولوں پوچھو۔ تے تیسری بات میں تے میری بیوی سائرہ اسی سفر تے جا رہے ساں تے مصر دے اندر رستے دے اندر ایک بادشاہ آندا سی، انہوں پتہ چلدا سی اے خامد اس عورت دا تے خامد نو قتل کروا دیندا سی۔ تے میں اپنی بیوی سائرہ نو کہا اے جڑا بادشاہ وے اے پوچھے تے تو کہنا وے میرا اسلامی بھائی ہے، تے میں بھی کہواں گا اے میری اسلامی بہن ہے۔ میں تین باتاں کیاں سی تے اے تین باتاں میں اللہ واسطے کیاں سن، اے تین باتاں میں اللہ واسطے کیاں سی۔ تے ایتھے ذرا سوچنا چاہیے وے حضرت ابراہیم علیہ السلام نے تین باتاں کیاں تے کیاں بھی اللہ واسطے نے، کیاں بھی اللہ واسطے نے۔
لیکن پھر بھی کہہ رہے نے میں اللہ دے ہاں حاضر نہیں ہونا، میں سفارش نہیں کرنی۔ تے جڑے اسی روزانہ اینے جھوٹ بولنے جنہ دی گنتی شمار دے اندر ہی نہیں ہے گے، اسی مسلمان ہاں، اینے اسی جھوٹ بولنے بندہ گھر ہوئے تو کوئی بندہ کال کرے تو کہے گا میں مرید کے جے مرید کے وے تے میں گھر ہاں۔ اسی اینے جھوٹ بولنے جڑے گنتی دے اندر ہی کوئی نہیں۔ تے حضرت ابراہیم علیہ السلام انکار کر دیں گے، لوگ کہن گے تسی دسو اسی کیڑے پاسے جائیے؟ تے حضرت ابراہیم علیہ السلام کہن گے تسی موسیٰ علیہ السلام دے کول چلے جاؤ۔ تے لوگ اکٹھے ہو کے حضرت موسیٰ علیہ السلام دے کول جان گے، جا کے کہن گے تُہی تے کوہ طور تے اللہ دے نال ہم کلام ہوندے رہ جے، تسی کلیم اللہ جے، سفارش کرو حساب و کتاب شروع ہو جائے۔ تے حضرت موسیٰ علیہ السلام فرمان گے میں ایک بندے نو مکہ مار بیٹا سا، غلطی دے نال مکہ ماریا، انہوں جانو مارن دا وے نہیں سی، میں مکہ ماریا وے تے بندہ ہی مر گیا وے۔ تے جے میرے کول اللہ نے اس بندے دے بارے پوچھ لیا تے میں کی جواب دواں گا؟ حضرت موسیٰ علیہ السلام انکار کر دیندے نے۔ تے لوگ کہندے نے ہن تسی دسو اسی کیڑے پاسے جائیے؟ تے حضرت موسیٰ حضرت عیسیٰ دے کول بھیج دیندے نے، لوگ اکٹھے ہو کے حضرت عیسیٰ علیہ السلام دے کول جاندے نے، جا کے کہندے نے تسی سفارش کرو اللہ حساب و کتاب شروع کر دوے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے لوگاں نے منوں تے میری ماں نو رب بنا دیتا سی، جے اللہ نے میرے کول پوچھ لیا تے میں کی جواب دواں گا؟ حضرت عیسیٰ بھی انکار کر دیندے نے، لوگ کہندے نے ہن اسی کیڑے در تے جائیے، کنوں جا کے کہیے؟ حضرت عیسیٰ علیہ السلام کہن گے جاؤ تسی سارے محمد دے کول چلے جاؤ، جاؤ سارے محمد دے کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم۔ لوگ اکٹھے ہو کے آمینہ دے لال دے کول آ جان گے، پیکر حسن و جمال دے کول آ جان گے، رب دے حبیب دے کول آ جان گے، میرے تے تاڑے پیر دے کول آ جان گے، آگے کہن گے اے اللہ دے رسول جی اسی حضرت آدم تو لے کہ حضرت عیسیٰ تک ساریاں دے کول گیا، ساریاں نے انکار کر دیتے نے، تے ان اسی تاڑے کول آئے تسی اللہ دے کول جاؤ سفارش کرو ساڈا حساب و کتاب شروع ہو جائے۔ اسی کہنے لوگو کل قیامت والے دن ساریاں نے کٹھیاں ہو کے آنا وے آمینہ دے لال دے کول، آمینہ دے لال دے کول آنا وے، تے آج بھی اس نبی نو اپنا پیر من لو، اس نبی نو اپنا پیر من لو، ساڈا پیر اوے جدی مثال ہی کوئی نہیں ملتی، جدی مثال ہی کوئی نہیں ملتی، ساڈا پیر ہووے جڑا کل قیامت والے دن سب تو پہلے شفاعت کرے گا، سفارش کرے گا، سفارش کرے گا۔ اسی اس پیر نو اپنا پیر منیا وے جڑا سب تو سونا اون پیر منیا،
جیڑا سب تو سونا اونوں پیر منیا جیڑا جگ تو سونا اونوں پیر منیا واللیل زلفاں سونی پیشانی ایسے لئی دنیا سونے دی دیوانی ایسے لئی دنیا سونے دی دیوانی جیڑا جگ تو سونا اونوں پیر منیا اونوں پیر منیا عظمت دے شانہ عظمت دے شانہ واہ بلے بلے عظمت دے شانہ واہ بلے بلے گٹ رب تو سونا باقی سارا جگ تھلے عظمت دے شانہ واہ بلے بلے گٹ رب تو سونا باقی سارا جگ تھلے جیڑا جگ تو سونا اونوں پیر منیا اونوں پیر منیا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ شانات قدراں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ شانات قدراں جدا کلمہ پڑھیا پتھراں تے حجراں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ شانات قدراں جتا کلمہ پڑھیا حجرات شجراں جیڑا جگ تو سونا اونوں پیر منیا اونوں پیر منیا سارے لوگ کٹھے ہو گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ جان گے عرض کرن گے سونیا تسی سفارش کرو اللہ حساب و کتاب شروع کر دوے 1000 سال گزر گیا وے لوگ پریشان نے کھان واسطے کوئی چیز نہیں پین واسطے پانی کوئی نہیں آئیے سنیے تے ہم دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے براق لیاندی جائے گی آقا براق تے سوار ہو جان گے اللہ دے سامنے جان گے لوگ تعریفہ کر رہے ہون گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا آقا جان گے جا کے سجدے دے اندر گر جان گے آقا سجدے دے اندر پہ جان گے او جدو کسے بندے کولو کوئی بندہ کسے کولو معافی منگے تے بندہ ہاتھ جوڑ داوے بندہ ہاتھ جوڑ داوے اللہ پاک فرماندے نے اے میرے بندیا تو نماز دے اندر ہاتھ بندے نے میں تینوں معاف کرن واسطے تیار ہاں تے بندہ پھر بھی معاف نہ کرے تے بندہ اپنے آپ نو جھکا لیندا وے کہندا یار ہون تے میں اپنے آپ نو جھکا لیا وے تے ہون ہی معاف کر دے اللہ پاک فرماندے نے اے میرے بندیا تو اپنے آپ نو جھکایا تے میں پہلے تینوں معاف کرن واسطے تیار سا بندہ پھر بھی معاف نہ کرے بندہ اپنے سر دی پگ لا کے او دے پیراں 'چ رکھ دیندا ہے کہندا یار میں تے اپنی پگ لا کے تیرے پیراں دے اندر رکھ دتی ہے ہو نہیں معاف کر دے اللہ پاک فرماندے نے اے میرے بندیا تو اپنی پگ والا ساری میرے سامنے رکھ دیتا ہے اپنی پگ والا ساری میرے سامنے رکھ دیتا وے اے جڑے سجدے نے سجدیاں دے اندر اللہ پاک دے کولو منگیا کرو تے اللہ دے رسول سجدے دے اندر گر جان گے اللہ پاک فرمان گے ارفع رأسک سونیا سار اٹھا تو سفارش کر تیری سفارش نو منیا جائے گا آقا واپس تشریف لے کے آن گے لوگ پوچھن گے سونیا کی بنیا میں
اللہ دے رسول کہن گے ساڈا کم بن گیا وے، ساڈا کم بن گیا وے، اے جے ساڈا پیرو مرشد، اے جے ساڈا رہنما۔ آئیے عرض کر رہا سا، کل قیامت دا دن ہوئے گا، کوئی بندہ کلام نہیں کرے گا مگر جنوں رب اجازت دے۔ سب تو پہلے اگر کوئی سفارش کرے گا تے آمینہ دا لال کرے گا۔ جیسی کہنے ہیں محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا، محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، حشر دے دہاڑے تپنے ستانا، کوئی پیر تیرا نظر ہی نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لانا، تے دربان جنت نے کنڈا نہیں لانا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اسی پتہ کی کہنے ہیں او توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری بسوڑی نو چھڑ دے، پر ہاتھی نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ او تے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، او تے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، او تے ہر نبی ایہو بول بولے، بنا مصطفیٰ دے چٹکارا نہیں ہونا، بنا مصطفیٰ دے چٹکارا نہیں ہونا، محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا۔ نبی پاک علیہ السلام سفارش کرنگے، سفارش کرنگے، سب تو پہلے سفارش آمینہ دے لال کرنگے، اس تو بعد اللہ پاک کئیاں دی سفارش نو قبول کرنگے۔ جڑے نابالغ بچے نے اللہ دے عرش دے سائے دے تھلے تر پھیرے ہونگے، جڑے چھوٹی عمر دے اندر بچے دنیا تو چلے گئے نے، اللہ دے عرش دے سائے دے تھلے چل پھر رہے ہونگے، اللہ پاک فرمانگے تسی جنت چے کیوں نہیں جے جاندے؟ اے جڑے بچے نے اے بچے کہنگے اللہ اسی جنت دے اندر اپنے ماں باپ نو نال لے کے جانا ہے۔ اولاد دا بڑا صدمہ ہوندا ہے، اولاد دا بڑا دکھ ہوندا ہے، اولاد دنیا تو چلے جائے، لیکن اللہ پاک نے اجر بھی بڑا رکھیا وے۔ اے ہوئی بچے کہنگے اللہ اسی جنت دے اندر اپنے ماں باپ نو نال لے کے جانا ہے۔ کئی سفارش کرنگے، حاجی صاحب اللہ پاک حاجی صاحب نو کہنگے لوگاں نے اپنے پراپرٹی بنائی، اپنے پلاٹ بنائے، تو پیسے لا کے بیت اللہ دا حج کیتا، 400 بندے دا چلان ہو گیا ہے، جہنم دا چلان ہو گیا وے، اونا جہنم تے جانا وے۔ اللہ پاک حج نو پروٹوکول دے رہنے، کہنگے 400 بندے دی سفارش تو کر دے، جنت انہاں نو الاٹ میں کر دواں گا۔